مدد. اگلی روایت مجمع الزوائد دی راوی حضرت زینب بن جہش رضی اللہ تعالی عنہ اس روایت نو بیان کرتے ہیں. آقا نامدار میرے گھر دے اندر آرام فرما رہے سن. حسین پاک کول ہی پھرتے ٹرتے سن. جس وقت کول ہی پھرتے ٹرتے سن اس وقت چھیتی دے نال کملی والے آرام کر رہے ہیں, ستے ہوئے نے. حسین پاک پیٹ اتے یا کن اتے سوار ہو جاندے نے. مجمع الزوائد اس روایت نو غور نال سننا ہے. جس وقت پیٹ اتے سوار ہوندے نے اس وقت چھوٹا پیشاب آقا نامدار دے پیٹ مبارک اتے فرما دیندے نے. میرے سونے نبی نے پانی دا لوٹا منگوایا ہے, منگوا کے آقا نے انہوں دھو دیتا ہے. نالے فرمایا اگر چھوٹے بچے دا پیشاب ہوئے اس نو ہلکا دھونا ہے, بچی دا پیشاب ہوئے اس نو دوہرا دھونا ہے. میں اس نو تھوڑا جا مزید دھونا ہے تو چھوٹے بچے دے پیشاب نو تھوڑا جا ہلکا. اس دا مطلب نہیں کہ چھوٹے بچے دا پیشاب پاک ہوں, بالکل وہی حکم رکھتا ہے جہاں بڑے دو. اگر کپڑے نہ لگ جائے تو اس نو دھونا پہنتا ہے. پھر میرا آقا نامدار اٹھے نے, حسین پاک نو بغل دے اندر چایا ہے, نماز نیت لئیے. نماز نیت کے آقا نامدار جس وقت سجدے دے اندر جاندے نے حسین پاک نو تھلے چا بٹھا دے نے. جدو پھر قیام دے اندر کھڑے ہوندے نے پھر حسین پاک نو کدے کن تے چا لیندے نے, کدے بغل وچ چا لیندے نے. کدے کن تے چا لیندے نے, کدے بغل وچ چا. آقا نے دسیا ہے حسین دے نال مینوں محبت بننی ہے. حسین نال محبت دا رولا نہیں, حسین دے دشمناں دا رولا ہے. ہاں جی محبت جنی مرضی کر, آنسو بہا, تینوں کوئی فتوہ نہیں لاوے گا حسین دی محبت جاسو کیوں بہا رہے. لیکن دھوکے باز نہ بن, دھوکے باز نہ بن. قاتل ہو کے حسین دا محب نہ بن. جے قاتل ہے تو قاتل اپنے آپ نو ظاہر کر, جو حسینی ہے تو پھر اپنے آپ نو حسینی ظاہر کر. کم از کم انہا فرق تا کرتا کہ بھولے بھالے بندیاں نو اصل گل دا علم ہو جاوے حقائق کی نے. پھر میرے آقا نامدار نماز پڑھ کے دعا منگنے نے. حضرت زینب بن جہش عرض کرتے ہیں یا رسول اللہ آج میں عجیب حالت ویکھیے, انجلی حالت کدے بھی نہیں ویکھی. میرا آقا نامدار نے فرمایا اس واسطے میرے کو جبریل آئے نے, انہاں آ کے میں نے خبر دیتی ہے داڑی امت دے لوگ داڑے بیٹے نو شہید کریں گے. اور جبریل علیہ السلام نے مقام شہادت دی مٹی سرخ رنگ دی اٹھا کے میں نے پیش کیتی ہے. گل سمجھ بیچاری کوئی نہ آ رہی ہے نا, گلہ سمجھ جا سکتے کدے دھوکہ نہ کرنے, کدے دھوکہ نہ کرنے کا. اگلی روایت نو بڑے غور دے نال سماعت کرنا ہے. کتاب دے نام مجمع الزوائد, راوی حضرت ابو امامہ بہلی رضی اللہ تعالیٰ عنہ اس روایت نو بیان کردے نے. فرمایا آقا نامدار اپنی بیبیاں پاکاں نو فرمایا سی, گھر والیاں نو فرمایا سی حسین نو رومن نہ دیا جو, حسین نو رومن نہ دیا جو. ایک بار آقا نامدار حضرت ام سلمہ دے گھر دے اندر تشریف فرما سن. حضور دے وہی عمل لگ پیندی ہے. جدو وہی عمل لگ پیندی حضور نے حضرت ام سلمہ نو فرما دیتا گھر دے اندر کوئی بندہ داخل نہ ہوئے. ادو حضرت حسین پاک تشریف لے آتے ہیں, چھوٹے جے بچے سے نالے بالکل تشریف لے آتے ہیں. حضرت ام سلمہ انہوں نے روک دیا نے, آپ رومن لگ پیندے نے, پھر روک دیا نے, چاہ کے گود دے اندر بٹھا لے دیا نے, آپ مزید رومن لگ پیندے نے. حضرت ام سلمہ چھک دیندے نے, حسین پاک سیدھا حضور پاک دی گود دے اندر تشریف لے دیندے نے. ادو وہی دا نزول ہو رہا ہے. حضرت جبریل علیہ السلام تشریف لے آندے نے. میرا آقا نامدار نوز کہتے ہیں یا رسول اللہ دوڑے اس بیٹے نو دوڑی امتی شہید کرے گی. آقا نامدار پھر رومن لگ پیندے نے. ہاں جی جس وقت رون لگ پیندے نے حضرت ام سلمہ پوچھتے ہیں یا رسول اللہ رون کیوں لگ پہ ہو؟ حضور نے فرمایا میری امت دے لوگ ہی میرے اس شہزادے نو شہید کرن گے. ہاں جی کوئی آنسو کسی بندے دے آ جا من محبت دی وجہ تو تا فتوا
فتوا نہیں لاواਂਗੇ ہاں انہاں دی بے صبری تو انہاں دی بے بسی ظاہر کرانگے تو پھر تو ظاہری گل کرنی پینی ہے میاں وہ بے صبرے لوگ نہیں سن وہ بہادر باپ دے بیٹے بہادر دے جوان مرد سن ہاں جی اس واسطے فتوا بھی نہیں لاواਂਗੇ انہیں اگلی روایت جڑی ہے بہت ہی قابل غور ہے حضور نے فرمایا میرے اس بیٹے نو میری امت دے لوگ ہی قتل کرنگے جدو یہ گل کیتی حضرت ابو بکر بھی وچ موجود سن حضرت عمر بھی وچ موجود سن ہاں جی انہاں تو عرض کیتی یا رسول اللہ جڑے قتل کرنگے شہید کرنگے کیا او مومن ہونگے کہ نہیں مومن ہونگے کہ نہیں حضور نے فرمایا مومن بھی ہونگے میرے تے ایمان بھی رکھنگے مومن بھی ہونگے ایمان بھی رکھنگے پر حسین پاک دی دشمنی دی وجہ تو میری گل یاد رکھنا انہاں دے اندر ایمان لگا جاوے گا ایمان پہلے موجود سی جس لئے حسین پاک دی دشمنی آئی پھر ایمان کیوں حضور نے فرمایا حدیث پاک آقا نے فرمایا جن نے حسین نو تکلیف دیتی اس نے مینو تکلیف دیتی جن نے مینو تکلیف دیتی اس نے رب نو تکلیف دیتی جن نے رب نو تکلیف دیتی فرمایا اللہ اس بندے نو جہنم میں ڈال سکے گا ہاں جی تے حسین پاک نو تکلیف ہونا ایک نہیں ہزاراں دتیاں نے اسا کدے بھی یزید تے یزید دے پیروکار لوکاں نو سچ والا نہیں کہندے لیکن اینا کہاں گے جڑا حسین نال پیار کرنے والا ہے قاتلاں دے اندر نہیں اسا اون دے نال پیار کرنے ہاں اسا اون دے نال پیار کرنے ہیں بس اینی حقیقت ہے ہاں جی اے حقیقت مولا علی مشکل کشا فرماندے نے اگر کسے بندے نے کنی تو لے کے پیرا تک نبی پاک دی شکل ویکھنی ہوئے تے حسین نو ویکھ لوے ہاں جی کنی تو لے تے گردن تو لے تے ٹکنیا تک گٹا تک آپ دی شکل جیڑی سی وہ نبی پاک نال ملدی سی سینے تو لے کے سر مبارک تک امام حسن دی شکل نبی پاک نال ملدی سی دو میں شہزادے جلو صحابہ کرام ویندے سن نا دو میں شہزادیاں نو حسن و حسین دی دید کردے سن تے آقا نامدار دی دید ہو جاندے سی ہاں جی اے تے حفیظ جلندری آخر دے اندر بولے ذوق نال بول سبحان اللہ یہ آج دا مسئلہ کو سمجھ میں چاہے بھی کائیں نہیں بس سمجھانا مقصود ہے باویں سور لائیے تے باویں نال سور تے بڑی لا لیساں بڑکا بھی بڑیاں مار لیساں پر گل ہی سمجھ وچ نہ آوے تو فائدہ کائیں نہیں حفیظ جلندری فرماندے نے سما سکتی ہے کیوں کر حب دنیا کی ہوا دل میں سما سکتی ہے کیوں کر حب دنیا کی ہوا دل میں بسا ہو جب کہ نقشے حب محبوب خدا دل میں جن دل دے اندر حضور دا پیار ہو انہوں کدے بھی دنیا دی ہوا ہرس گمراہ نہیں کر سکتی وہی بندہ گمراہ ہوندا ہے جن دے دل دے اندر یزید دی محبت ہوئے یزید دے پیروکاراں دی محبت ہوئے دنیا دی حوث ہوئے ہاں جی دنیا دے لالچ ہوئے وہی بندہ حسین نال دشمنی کر سکتا ہے جیڑا دنیا دا سونا چاندی مالو دولت خدا دی قسم مٹی برابر سمجھدا ہے وہی حسین نال سچا پیار کرتا ہے ہاں جی اللہ سنو عمل دی توفیق عطا فرمائے ہمارے نا الا البلاغ ختم شریف ہوئے گا